تے ہر عبادت دے قبول ہون واسطے اللہ اکبر رب نے تقوی دی شرط لگائی ہے۔ عبادت نیکی تاں قبول ہوئے گی جے تقوی دی بنیاد تے ہوئے گی۔ اللہ فرماندے نے انما یتقبل اللہ من المتقین۔ حابیل تے قبیل دا واقعہ سنیا جے، قبیل دی قربانی قبول نہیں ہوئی تے حابیل دی ہو گئی، وہ قتل کرن تے تر پیا تے حابیل کہندا میرے بھائی جان مینوں مارن نال وی نیکیاں قبول نہیں ہونیاں، نیکیاں تے قبول ہوندیاں نے جنہاں چ تقوی پرہیزگاری ہووے۔ انما یتقبل اللہ من المتقین۔ اے تقوی دا وعد نوح علیہ السلام نے کیوں کیتا؟ اس واسطے کہ تقوی ہی ساریاں عبادتاں دا فلسفہ تے روح ہے۔ اللہ فرماندے نے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ اللہ نو تے دلاں دا اخلاص چاہیدا، تقوی چاہیدا، اے ظاہری شکل رب نو کوئی نہیں دے چاہیدی۔ حدیث پاک وچ ہوندا ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اموالکم ولکن ينظر الى قلوبکم واعمالکم۔ اللہ تہاڈیاں شکلاں نہیں ویکھدا، اللہ تہاڈیاں دولتاں کارخانے تے تہاڈا ٹور ٹپا تے پروٹوکول نہیں ویکھدا، او دا کرسی منصب نہیں ویکھدا۔ میرا رب ویکھدا تے تہاڈے دلاں نو ویکھدا، تہاڈے اخلاص نو ویکھدا، تہاڈے تقوی نو ویکھدا۔ اللہ اکبر کبیرہ۔ تے نوح علیہ السلام فرماندے نے میری قوم یا قوم اعبد اللہ، فرماندے نے ان اعبد اللہ واتقوہ واطیعون۔ اے میری قوم اللہ دی عبادت کرو تے اللہ دا تقوی اختیار کرو۔ اللہ اکبر کبیرہ حقیقی گل ہے جے۔ اللہ اکبر کبیرہ تانوں خلاصہ دسا، جدو اللہ دا ڈر آ جائے تے زندگی بدل جاندی ہے، جدو اللہ دا خوف آ جائے تے زندگیاں بدل جاندیاں نے۔ معاشرے دی اصلاح ہوندی ہے جدو اللہ دا خوف پیدا ہو جائے۔ ویکھو نا میرے پیارے بھائیو، اج جننے مرضی تسی اہتمام کر لو سیکورٹی دے، اے جناب بیریئر نے، اے سیکورٹی ہے، اے تالے نے، اے بیرکاں نے، اے رکاوٹاں کھڑیاں کیتیاں نے، اے پولیس ہے، اے ادارے نے، اے جناب کیمرے لگے نے، اے فنگر پرنٹ، اے پیراں دا جناب نہ کھوج کڈ لیندے ہو، اے سارا کچھ ہوندا جے۔ اج جننے سیکورٹی دے جرائم روکن واسطے جننے اہتمام انسان نے قانون بنائے نے، عدالتاں بنائیاں نے، کچہریاں بنائیاں نے، اے سارا کچھ انسان اہتمام کردا جرائم مک جان۔ ایک پاسے تے اسباب نے تے دوجے پاسے نا روحانی باوے بھی نے جڑے غیب دانی دیاں خبراں دس دے نے، جو چاہو سو پوچھو دس دے نے۔ اللہ اکبر واقف اسرار نے تے کتب دورہ نے، کلندر زمان نے، کائنات دی زیر و زبر نو ویکھ دے نے، لوح محفوظ تے انہاں دیاں نظراں نے۔ اے وی ایک جڑا سرکاری غیر سرکاری ایک جناب طبقہ جے جڑا ہر ویلے کہندا سانو ہر لکی چھپی دا پتہ ہے۔ اور سارے روحانی یا مادی اسباب دے باوجود تسی دسو گا جرائم گھٹ گئے نے؟ کیا چوریاں چ کمی آ گئی ہے؟ کیا زنا تے ڈاکے رک گئے نے؟ کیا بدماشیاں چ کمی آ گئی ہے؟ یا دن بہ دن انہاں دی تعداد بڑھتی جا رہی ہے؟ ہسپتالاں چ ویکھ لو کٹے پھٹے مریض نے۔ اللہ اکبر عدالتاں چ ویکھ لو مقدمیاں دیاں فیلاں، جرائم ودتے جا رہے نے۔ وجہ کی ہے؟ ایک کوئی وجہ دے اللہ دا ڈر ہوئے تے جرائم نہیں ود دے، اللہ دا خوف ہوئے تے جرائم نہیں ود دے۔ اللہ دے خوف دی وجہ تو معاشرے دی اصلاح ہوندی ہے۔ اس واسطے انبیاء جڑے سن انہاں آ کے پولیس نہیں بنائی تے نبیاں نے آ کے اے جڑے اے کام نہیں کیتے، انہاں دلاں تے محنت کیتی ہے، دماغ بدلے، سوچاں بدلیاں، دل دے جذبات بدلے۔ اللہ اکبر، انہاں تے ڈر رب دا پیدا کیتا، خوف پیدا کیتا تے پھر